اللہ اکبر اللہ اکبر۔ اللہ رب العزت ہر مسلمان نو 11ویں دا لنگر اس دے کھان دی بھی توفیق عطا فرمائے، پکان دی بھی توفیق عطا فرمائے، اور جس طرح محبوب زبانی قطب ربانی شاہ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ پوری زندگی آپ نے بسر فرمائیے، آپ دے نقش قدم تے چلن دی بھی توفیق و رفیق عطا فرمائے۔ حاضرین محتشم، امام علی مقام امام حسین علیہ السلام دی فضیلت آپ اس مہینے دے اندر درس سماعت فرمائیں گے انشاءاللہ تعالی باری باری۔ حضرت ام الفضل رضی اللہ تعالی عنہا اے میرے نبی دی چچی جان ہے۔ کون ہے؟ اگر تھوڑی جی آواز نہ بولو گے تھے اور ذرا سکون آئے گا۔ میرے مصطفیٰ دی چچی جان ہے، حضرت عباس رضی اللہ تعالی عنہ دی بیوی پاک ہے حضرت ام الفضل۔ آپ فرماتی نے کہ ایک دن میں خواب ویکھیا کی بڑا ڈراؤنا خواب ویکھیا، خواب دی نوعیت، خواب دی پوزیشن سرکار دی بارگاہ چرج کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بڑا ڈراؤنا خواب ویکھیا، بڑا ڈراؤنا خواب ویکھیا ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا دس سے صحیح ڈراؤنا خواب کی ہے؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بڑا ہی ڈراؤنا ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا اللہ تعالیٰ برا کرے اور دس سے صحیح۔ عرض کی تھی یا رسول اللہ تواڈے جسم دا ٹکڑا کٹ کے میری گود چا گیا ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا چچی جان تینوں مبارک ہوئے، رب کعبہ نے تیری قسمت دا ستارہ چمکا چھڑے ہے۔ اے خواب بڑا اچھا ہے، خواب بڑا اچھا ہے، خواب بڑا اچھا ہے، اے خواب بڑا مبارک ہے۔ عرض کی تھی یا رسول اللہ کیے؟ فرمایا میری بیٹی حضرت فاطمہ دے گھر بیٹا پیدا ہوئے گا، تیری گود چاہے گا، اور اس نو پالن دا انتظام، دودھ پلان دا انتظام تو کرے گی۔ اس خواب دی تعبیر ہے وے کہ بیٹا حضرت فاطمہ دے گھر پیدا ہوئے گا اور تیری گود چاہے گا، اس دی پرورش تو کرے گی، ان دودھ تو پلائے گی۔ اس خواب دی تعبیر ہے وے۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرت ام الفضل رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتی ہیں بس اسی طرح دن گزرتے رہے، اسی طرح دن گزرتے رہے، میں انتظار چرئی کہ کیڑا دن ہوئے کہ او دن آئے کہ سرکار دا نواسا میری گود چاہے۔ سبحان اللہ، او کیڑا دن آئے کہ سرکار دا نواسا میری گود چاہے۔ حضرت ام الفضل رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتی ہیں کہ دن اسی طرح گزرتے رہے، 3 مہینے کی 4 مہینے اسی طرح گزرتے رہے، پھر او دن بھی آیا، پھر او دن بھی آیا حضرت فاطمہ دے گھر بیٹا رب کعبہ نے پیدا فرمایا، اور سرکار علیہ السلام دی بارگاہ چے جدو عرضی پیش کیتی گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب کعبہ نے تو نواسا عطا فرمایا ہے، اور سرکار علیہ السلام امام الانبیاء مازاق دے کاجل والے ودہا دے مکڑے والے واللیل دیاں ظلفاں والے تیرے تے میرے سونے لجپال کریمہ کا، سبحان اللہ ذرا اچھی بن دیئے، لجپال کریمہ کا ہورے ہورے دن کے دم کے ہولے ہولے رم کے دھیرے دھیرے چل دے حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دے گھر تشریف لے کے آئے۔ اے میرا نبی جتھے بھی جائے، میرا نبی جتھے بھی جائے، صحابہ دے گھر جائے تے صحابہ کھڑے ہو جاندے نے، میرا نبی انصار دے گھر جائے تے انصار کھڑے ہو جاندے نے، میرا نبی عرشاں تے جائے تے عرش والے کھڑے ہو جاندے نے، میرا نبی فرشاں تے چکر لائے تے فرش والے۔ اے جنابی والا میرے نبی دا استقبال کر دینے ہویا کی حضرت امام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دھیرے دھیرے رم کے ہولے ہولے چل دے حضرت فاطمہ دے گھر تشریف لے کے آئے۔ میرے نبی نے فرمایا مینوں او میرا لخت جی کر، نور نظر میرا نواسا میری گود چ، میرے مصطفیٰ نے فرمایا لے آکو میری گود چ پا چھڑو۔ اے جڑے ویلے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے، آپ نو چٹے کپڑے دے اندر لپیٹ کے میرے نبی دی گود چ رکھیا گیا۔ سرکار علیہ السلام نے امام حسین نو وکھیا نہ انج کر کے اکھاں وچ، میرے مصطفیٰ نے فرمایا حسین سمجھنا ہے گود کندی ہے؟ اے گود
کندی ہے؟ امام حسین نے بھی اکھا اکھا وچ اشارے چرج کیتی ہونی ہے، نانا حضور اے گود میرے کو بول سکتی ہے؟ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے مصطفیٰ نے حضرت امام حسین دے کانے چ اذان پڑھی، اذان پڑھی، سجے کانے چ اذان، کھبے کانے چ تکبیر، سجے کانے چ اذان، کھبے کانے چ تکبیر پڑھی۔ اج تے لوگاں دے گھر بچے پیدا ہو جان نا جی تے او مارے مارے پھردے نے، کو مولوی لبو یار جیڑا اذان پڑھے، او کملیا تینوں اذان نہیں آندی، تینوں اذان نہیں آندی، تینوں دنیا دا سارا ایر پھیر آندا ہے، اگر نہیں آندی تے اذان نہیں آندی۔ کاش تیری زبان تے بھی الفاظ نکلے، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، تیری زبان تے بھی الفاظ جاری ہون۔ ہو سکتا ہے ان الفاظوں دا صدقہ رب کعبہ تیری بخشش فرما دے۔ میرے مصطفیٰ نے حضرت امام حسین دے کانے چ اذان پڑھی، سجے کانے چ اذان، کھبے کانے چ تکبیر پڑھی۔ پوری زندگی دا فلسفہ میرے مصطفیٰ نے اللہ اکبر دے اندر سمجھا چھڑیا، اور میرے مصطفیٰ نے فرمایا حسین جاننا ہے آواز کس دیئے؟ عرض کیتی یا رسول اللہ جاننا وہاں، تسی جان دے ہوئے کان کندے نے؟ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے مصطفیٰ نے فرمایا حسین میرے الفاظہ دی لج رکھنیاں۔ عرض کیتی ہونی امام حسین نے، نانا حضور اے جی لج رکھا گا، قیامت تک لوگ میرے نا دیا مثالاں پیش کر دے رہیں گے۔ ایک کون حسین ہے جس دا نانا امام الانبیاء ہے، جس دا نانا امام الانبیاء، جس دا بابا امام الاولیاء ہے، جس دی ماں جنتی عورتاں دی سردار ہے، جس دا بھائی جنتی عورتاں دا سردار ہے، جنتی نوجوانہ دا سردار ہے۔ اور میرے مصطفیٰ نے ایک باری صحابہ کرام نے فرمایا صحابہ اج میں تو دسا نا اس پوری خلق دے اندر جڑے سب تو چنگے نے، پوری مخلوق دے اندر جڑے سب تو چنگے نے انہاں دے بارے میں نہ دسا۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ دسو۔ میرے مصطفیٰ نے فرمایا جن دے نانے ورگا کسے دا نانا کوئی نہیں۔ سبحان اللہ تو اچھی ذرا جی۔ امام الانبیاء مازاق دے کاجل والے نے فرمایا صحابہ عرض کی تھی سونیا مازاق دے کاجل والے حکم میرے مصطفیٰ نے فرمایا آج میں تو انہوں خبر نہ دے ماں انہاں دے بارے وچ جڑے سارا نالو چنگے نے، جڑے سارا نالو چنگے نے۔ عرض کی تھی سونیا حکم فرماؤ۔ میرے مصطفیٰ نے فرمایا جن دے نانے ورگا کسے دا نانا کوئی نہیں، جسے دے باپ ورگا ان دے باپ ورگا کسے دا باپ دنیا تے کوئی نہیں، ان دی ماں ورگی کسے دی ماں کوئی نہیں، ان دے جناب والا ماموں ورگے کسے دے ماموں کوئی نہیں، ان دیاں کھالاں ورگیاں کسے دیاں کھالاں کوئی نہیں، ان دی پھپھی ورگی کسے دی پھپھی کوئی نہیں، ان دے جناب والا چاچے ورگا کسے دا چاچا کوئی نہیں۔ میرے مصطفیٰ نے فرمایا او حسن تے حسین نے، او حسن تے حسین نے۔ میرے مصطفیٰ نے فرمایا میرے حسین دے نانے ورگا نانا امام الانبیاء ہے اور نانی خدیجہ الکبریٰ ہے اور ماں حضرت فاطمہ الزہرا ہے، بابا علی المرتضیٰ ہے اور آپ دے مامو جان حضرت قاسم تے ابراہیم نے، آپ دیاں کھالاں جڑیاں نے جڑیاں ماسیاں نے حضرت رقیہ تے حضرت زینب تے ام کلثوم نے، آپ دی جڑی پھپھی جان ہے حضرت ام ہانی ہے، آپ دے جڑے چاچا جان نے حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ۔ اے پتہ لگیا میرے مصطفیٰ نے حسن تے حسین دی شان ہے جے بیان فرمائی۔ میرے مصطفیٰ نے فرمایا لوگو سن لو حسین دے نانے ورگا کسے دا نانا کوئی نہیں، حسین دے باپ ورگا کسے دا باپ کوئی نہیں، حسین دی ماں ورگی کسے دی ماں کوئی نہیں، حسین دے بائی ورگا کسے دا بائی کوئی نہیں، حسین دی پھپھی ورگی کسے دی پھپھی کوئی نہیں، حسین دے چاچے ورگا کسے دا چاچا کوئی نہیں، حسین دی کھالا ورگی کسے دی کھالا کوئی نہیں، حسین دے ماموں ورگے کسے دے ماموں کوئی نہیں۔ میرے مصطفیٰ نے فرمایا قیامت والے دن حسین بھی جنت
جنت ہوئے گا، حسن بھی جنت ہو جائے گا، اور حسین دا نانا بھی جنت چ، حسین دا بابا بھی جنت چ، حسین دی ماما بھی جنت چ، حسین دے مامو بھی جنت چ، حسین دے خالو بھی جنت چ، حسین دی خالہ بھی جنت چ، حسین دا چاچا بھی جنت چ، حسین دی پھپھی بھی جنت چ ہوئے گی۔ اے میرے نبی نے خود امام حسین دی شان خود بیان فرمائیے۔ میرا وجدان پھر یہی آندہ ہے، میرا شوق، میرا وجدان تے میری سمجھ پھر یہی کم کر دیئے، پھر سانوں بھی یہی کہنا چاہیے اے جندہ باپ بھی آلہ، جندہ نانا بھی آلہ، جندی ماں بھی آلہ، جندہ چاچا بھی آلہ، اے جس دی جناب والا خالہ بھی آلہ، جس دے ماموں بھی آلہ، جس دی پھپھی بھی آلہ، پھر ساڈا بھی حق بندا ہے نا۔ اے میرا ذوق تے میرا شوق، میرا وجدان پھر ہی آندا ہے، میں تے پھر ان طرح ترجمہ کر چھڑاں گا۔ اے جناب والا نبی دا گھرانہ، نبی دا گھرانہ بڑے شان والا، نبی دا گھرانہ، جی سارے آواز آنی چاہیے، نبی دا گھرانہ بڑے شان والا، نبی اے بڑے شان والا، نبی دا گھرانہ بڑے شان والا۔ کنی شان والا ہے، کنی شان والا ہے، کنی شان والا ہے، گل ذرا غور طلب ہے، کنی شان والا۔ رب کعبہ نے فرمایا اے میں سارے نبیوں پیدا فرمایا، امتہ بھی عطا فرمایا، سارے نبیوں تقید فرما چھڑی، اے گناہ دے قریب نہ جایا جے، گناہ دے قریب نہ جایا جے۔ جدو اپنے نبی نو اپنی آل عطا فرمائی، رب کعبہ نے فرمایا گناہ نو میری نبی دی آل دے قریب نہیں جانا، میرے نبی دی آل دے قریب نہیں جانا۔ رب کعبہ نے فرمایا پھر میں کی کیتا، پھر میں کی کیتا، انما یرید اللہ لیذہبانکم الرجس آل البیت ویطہرکم تطہیرا۔ رب کعبہ نے فرمایا میں نبی دے صدقے کر کے نبی دی جڑی آل ہے انہوں انہا پاک کر چھڑیا ہے، انہا آلہ بنا چھڑیا، انہا پاک کر چھڑیا ہے۔ اے انہیں پاک نے جڑا انہا دے نال لگے گا، رب کعبہ انہاں نو بھی پاک کر چھڑے گا۔ پھر ساڑا حق بندہ ہے نا جناب والا نبی دا گھرانہ بڑے شان والا، نبی دا بڑے شان والا، نبی دا بڑے شان والا، یہ آستانہ بڑے شان والا، بھئی آستانہ بڑے شان والا میرے نبی دا آستانہ کیے۔ اگر جنابی والا ابو بکر آیا تے صدیق بن گیا، سبحان اللہ ذرا اچھی بن دیئے، ابو بکر آیا صدیق بن گیا، عمر آیا فاروق بن گیا، علی آیا حیدر قرار بن گیا، عثمان آیا ذوالنورین بن گیا، پرایا آیا اپنا بن گیا، بے نمازی آیا نمازی بن گیا، بے ایمان آیا ایماندار بن گیا، عرابی آیا تے صحابی بن گیا۔ پھر کہنا پہے گا میرے نبی دا گھرانہ، جی میرے نبی دا گھرانہ بڑے شان والا، یہ
آستانہ، یہ آستانہ بڑے شان والا، امام الانبیاء مازاغ دے کاجل والے والدہا دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے تشریف فرمانے حضرت فاطمہ دا گھرے جناب والا بڑا مبارک گھرے، بڑا مبارک گھرے، سرکار اپنی بیٹی فاطمہ دے گھر تشریف فرمانے، حسن بھی چھوٹے نے حسین بھی چھوٹے نے، ویڑے دے اندر پہ کھیڑ دینے، میرے مصطفیٰ نے فرمایا حسن ذرا ادھر آ، حسین ذرا ادھر آ، دونوں شہزادے دوڑ دے میرے نبی دے نال لپٹ گئے۔ میرے مصطفیٰ نے فرمایا اج میں تواڈی کشتی ویکھنا چاہنا، سبحان اللہ ذرا اچھی ہے نا، اج میں تواڈی کشتی ویکھنا چاہنا۔ حضرت امام حسن نے بھی باواں ٹک لیاں، حضرت امام حسین نے بھی باواں ٹک لیاں، ہن کشتی ہون لگ پئی، ایک پاس امام حسن نے ایک پاس امام حسین نے، دونوں نے ہتھاں وچ ہتھ پائے نے جناب والا، اکھاں وچ اکھاں پائیاں، ایک دوسرے والے ویکھن لگ پئے، جڑے ویلے ویکھن لگ پئے میرے نبی نے فرمایا حسین ہاتھ چھڑ دے، اندی گردن پکڑ لے۔ حسین میرے نبی نے حسن کو فرمایا حسن حسین دی باں پکڑ لے، حسین دی گردن پکڑ لے، ایک ادی فرمایا لت پکڑ لے، لت چھڑ دے، باں پکڑ لے۔ حضرت فاطمہ فرما دیا نے میں ماں سا میرے کو ریا نہ کیا، میں عرض کرنی آ سونیا ماں زاگ دے کاجل والے آ ودہا دے مکھڑے والے آ، حسین وڈا ہے حسین وڈا ہے حسین وڈا ہے، حسین تسی دستے پہ حسین، حسن وڈا ہے حسن دستے پہ حسین چھوٹا، حسین کیوں نہیں دستے؟ میرے مصطفیٰ نے جرا جملہ فرمایا دل دی تختی تے لکھن والے، میرے کملی والے لجپال کریم آقا نے فرمایا نی فاطمہ چپ کر جا، حسن میں پیا دسنا وا، حسین نو جبریل پیا دسدائی، حسین نو جبریل پیا دسدا ہے، پھر ساڈا حق تے بندا ہے نا، اے ساڈا حق تے بندا ہے، پھر سانو کہنا پے گا نبی دا گھرانہ، ہاں جی نبی دا گھرانہ بڑے شان والا، نبی دا اے بڑے شان والا، نی فاطمہ چپ کر جا، حسن میں پیا دسنا وا، حسین نو جبریل پیا دسدا وے۔ پھر بندہ سوچ سکتا ہے نا، سرکار کشتی ویکھن والے حسن نو دا دسن والے، جبریل حسین نو دا دسن والے میں، اے پھر کشتی ہوندی کندے لئی پئیے؟ اے بندہ سوچ سکتا ہے نا، اے کشتی کرا کون رہی ہے؟ اگر تھوڑا جہا میں بیٹھ جاواں گا گل کھل کے سمجھ آ جائے گی۔ میرے مصطفیٰ نے فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الہوا، میں تے اپنی مرضی نال بولدا ہی نہیں، اپنی مرضی نال بولدا ہی نہیں، سونیا پھر قدن بولنا ہے۔ میرے رب مصطفیٰ نے فرمایا جدو رب بولے پھر محمد بولدا ہے، جدو رب بولے پھر محمد بولدا ہے، اے پتہ لگیا محمد بولے تے رب بولدا ہے، رب بولے تے محمد بولدا ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا کشتی میں پیا وینا وا، پتہ لگیا محمد دا کم رب دا کم میں، اے پتہ لگیا اے محمد مصطفیٰ دا کشتی ویکھنا رب دا کشتی ویکھنا۔ اللہ اکبر اللہ اکبر۔